وما خلقت الجن والإنس إلا ليعبدون۔ ہر قسم دی حمد و ثنا اللہ جل شانہ دی ذات اقدس واسطے ہے۔ درود و سلام آقا کائنات سید الاولین والآخرین امام اعظم امام کائنات امام المرسلین امام المجاہدین سیدنا جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اقدس و اطہر و اعلی اور بالا واسط۔ حضرات محترم، آج دے خطبہ جمعۃ المبارک دے اندر جس مسئلے تے گفتگو کرن دا ارادہ ہے وہ مسئلہ بڑا ہی اہم ہے۔ وہ مسئلہ اتنا اہم ہے کہ جس طرح میری اور تہاڈی زندگی اور زندگی دا ساہ لینا اہم ہے، ایویں وہ مسئلہ اہم ہے، اور اس مسئلے نو سمجھنا میرے لئی بھی ضروری ہے، تہاڈے لئی بھی ضروری ہے۔ ہر وہابی، ہر بریلوی، ہر دیوبندی، ہر اہل تشیع، بلکہ ہر یہودی، عیسائی، سکھ، ہندو، ایسا مسئلہ ہے کہ جڑا کائنات دے ہر انسان لئی ضروری ہے، بلکہ ہر جن لئی ضروری ہے۔ مسئلہ کیا ہے؟ وَمَا خَلَقْتُ الْجِنَّ وَالْإِنسَ إِلَّا لِيَعْبُدُونَ۔ وہ مسئلہ عبادت ہے۔ اللہ پاک فرماندے نے اسیں جناں تے انساناں نو صرف اور صرف اپنی عبادت لئی پیدا کیتا ہے۔ یعنی سمجھ لو کہ ساڈے دنیا دے اتے آن دا ایک ہی مقصد ہے، اور وہ ہے عبادت۔ اگر اللہ پاک دی عبادت انسان نہیں کر دے تو سمجھ لو انہاں دا دنیا تے آنا فضول ہے تے ناکام ہے۔ ڈاکٹر اگر مریض دا علاج نہ کر سکے تو ڈاکٹر ناکام ہے۔ کسان اگر کھیتی باڑی نہ کر سکے تو کسان ناکام ہے۔ انسان اگر دنیا دے اندر رہ کے کامیابی ہی حاصل نہ کر سکے تو انسان بھی ناکام ہے۔ اور انسان دی دنیا اور آخرت دی کامیابی لئی عبادت ضروری ہے، اور عبادت لئی عبادت دے معنی تے مفہوم نو سمجھنا ضروری ہے کہ عبادت ہے کیا۔ تو آئیے ایسے غرض و غایت دے تحت آج اس مسئلے نو سمجھئے کہ عبادت دا معنی، طریقہ اور سلیقہ کیا ہے۔ لفظ عبادت کا معنی ہوتا ہے پوجا کرنا، پرستش کرنا یا بندگی کرنا۔ علامہ ابن کثیر رحمہ اللہ فرماتے نے والعبادت فی اللغت من الذلہ، لغت میں عبادت کا معنی پستی ہوتا ہے، حقیر پن ہوتا ہے، اپنے آپ نو کم تر کر دینا،
اپنے آپ نو اپنے مالک دے سامنے ذلیل تے حقیر کر دینا، اے دا نام عبادت ہے۔ اور جڑا شخص عبادت کرے انہوں عبد کہندے نے، عین بات دال، عبد۔ اور عبد کا معنی ہے نوکر، غلام، ملازمت کرنے والا۔ تے تسی جاندے ہو جدوں بھی کوئی مالک اپنی فیکٹری دے اندر یا اپنے کارخانے دے اندر کسی نوکر نو، کسی غلام نو لے کے آندا ہے تے انہوں لیان تو پہلا او دے نال ایگریمنٹ کردا ہے، شرائط طے کردا ہے، بھائی جان تیرے تے میرے درمیان شرطاں طے۔ اللہ پاک نے جدوں سانو اس کارخانہ قدرت دے اندر لیان دا ارادہ فرمایا تے ساڈے مالک نے بھی ساڈے کولوں ایگریمنٹ لیا، اور اس ایگریمنٹ دا ذکر اللہ پاک نے سورہ اعراف دی آیت نمبر 72 اور 73 اندر فرمایا۔ سنیے اللہ دا قرآن۔ میری دعا ہے میں جو کچھ بیان کراں اللہ میری سمیت سانو ساریاں نوں اودے تے عمل کرن دی توفیق عطا فرمائے۔ میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے پیغمبر دے سینہ پاک تے نازل ہون والا اللہ دا قرآن بیان کردا ہے۔ فرمایا وَإِذَا أَخَذَ رَبُّكَ مِن بَنِي آدَمَ مِن ظُهُورِهِمْ وَذُرِّيَّتَهُمْ وَأَشْهَدَهُمْ عَلَىٰ أَنفُسِهِمْ أَلَسْتُ بِرَبِّكُمْ قَالُوا بَلَىٰ شَهِدْنَا أَن تَقُولُوا يَوْمَ الْقِيَامَةِ إِنَّا كُنَّا عَنْ هَٰذَا غَافِلِينَ۔ اللہ پاک نے آدم دی ساری اولاد نو پیدا کرن تو پہلا ساریاں روحاں دے کولوں اللہ پاک نے ایگریمنٹ کروایا، وعدہ کروایا۔ حضرت امام ابن کثیر رحمہ اللہ فرماندے نے نعمان نامی ایک میدان ہے، اس میدان اندر اللہ پاک نے عرفات دے دن حضرت آدم علیہ السلام دی پیٹھ تے ہاتھ پھیریا، کمر تے ہاتھ پھیریا۔ اللہ پاک دے حکم دے نال جناب آدم دی نسل چو پیدا ہون والے تمام انساناں دیاں روحاں اللہ پاک نے اپنے سامنے جمع کر لیاں، اپنے سامنے حاضر کر لیاں، اور ساریاں نو اپنے سامنے جمع کر کے اللہ پاک نے کی فرمایا الستُ بربکم، دسو غپلا میں تواڈا رب ہاں کہ نہیں، میں تواڈا داتا ہاں کہ نہیں، میں تواڈا پالنا ہار ہاں کہ نہیں۔ اگو اسی کی آکھیا قالوا بلا شہدنا ان تقولوا یوم القیامہ، اسی آکھیا کیوں نہیں اللہ پاک تسی ساڈے رب ہو، تسی پالن والے ہو، تسی ساڈے داتا ہو، دستگیر ہو، الستُ بربکم قالوا بلا شہدنا، گواہی دیتی اللہ سی اس بات تے گواہ ہاں، اللہ سی گواہی دینے ہاں تیرے تو علاوہ ساڈا کوئی معبود نہیں، تو ہے ساڈا پالنے والا۔ فرمایا ان تقولوا یوم القیامت انا کننا
عن هذا غافلین۔ فرمایا گواہ بن جاؤ، اقرار کر لو، پکے ہو جاؤ، اے نہ ہووے تسی دنیا تے جا کے مکر جاؤ، دنیا تے جا کے انکار کر لگ جاؤ، یا قیامت والے دن آکھو ساڈے نال تے اگریمنٹ ہویا ہی نہیں سی، وعدہ ہویا ہی نہیں سی۔ فرمایا شہیدنا ان تقولوا یوم القیامہ، پکے وعدے کر لو قیامت والے دن میں تانوں مکرن نہیں دینا۔ تے کئی بندے اتھے ہی مکر گئے، قیامت ہے بڑی دیر نے، پتہ نہیں کدوں ہونی ہے، تے بندے کئی ہونے مکرے پیر، او کدی اے دے در، کدی او دے در، کبھی اس در، کبھی اس در، کبھی در بدر، نہ خدا ہی ملا نہ وصال صنم، نہ ادھر کے رہے نہ ادھر کے ہی ہم۔ اللہ اللہ توجہ کرنا، بندے اتھی مکرے پینے تے کہندے نے سانو تے یاد ہی کوئی نہیں۔ اللہ پاک نے ساڈے کولوں وعدہ لیا سی سانو کوئی نہیں یاد، تے بھائی جان جڑی گل یاد نہ ہووے اونوں اے نہیں کہا جا سکدا کہ ہوئی کوئی نہیں۔ آپاں سارے پیدا ہوئے ہاں، کدوں پیدا ہوئے ہاں، کیڑی کڑی پیدا ہوئے ہاں، جدوں پیدا ہوئے ہاں کی کردے پیسہ کسے نوں پتہ ہے؟ نہ پتہ ہے نہ یاد ہے، لیکن ایدہ معنی اے نہیں کہ آپا جمعی کوئی نہیں، ایدہ معنی تے نہیں کیتا جا سکدا۔ حضرات تیزی وقار پتہ لگا سی اپنے مالک نال عہد کر چکے ہاں، اگریمنٹ کر چکے ہاں۔ اللہ پاک نے جناب آدم دی صلب تے دوبارہ ہاتھ پھیریا، ساریاں روحاں حضرت آدم دی صلب اندر، جناب آدم دی کمر اندر ساریاں روحاں واپس چلیاں گئیاں۔ ہن اپنی اپنی باری تے اللہ پاک نے جدو جدا دنیا دے اُتے آن دا لکھیا ہے، اس حساب نال ہن بندے دنیا تے آندے پینے تے قیامت تک آندے رہن گے۔ حضرات دی وقار جدو بھی کوئی مالک کسی بھی اپنے ملازم تے غلام نو کسی کارخانے یا فیکٹری دے اندر نوکری تے رکھ دے، او دے کھانے دا ذمہ، او دے رہن سہن دا ذمہ بھی او چک دے۔ اللہ پاک ساڈا مالک ہے، اسی او دے غلام ہاں، اسی او دے بندے ہاں۔ انہیں سانو کارخانہ قدرت دے اندر نوکری تے خادمی تے لگایا، تے روٹی دا ذمہ اللہ پاک نے لیا، رہن سہن دا ذمہ اللہ پاک نے چکیا۔ فرمایا وما من دابۃ فی الارض الا علی اللہ رزقها وَيَعْلَمُ مُسْتَقَرَّهَا وَمُسْتَوْدَعَهَا كُلٌّ فِي كِتَابٍ مُبِينٍ۔ فرمایا کائنات دی زمین دی سطح دے اُتے ہر چلن والا، ہر رنگن والا بندہ ہوئے یا جن ہوئے یا درندہ یا پرندہ، ساریاں دی روزی دا ذمہ میں چکے آئے، کیونکہ میں مالک ہوں تسی میرے غلام ہو، میں مالک ہوں تسی میرے نوکر ہو، میں مالک ہوں تسی میرے بندے ہو۔ تے مالک دا کام ہوندا ہے اپنے ملازماں تے نوکراں دی روٹی پانی دا خیال کرنا، لہذا روٹی پانی لو بے فکر ہو جاؤ، میں جانا تے میرا کام جانے، میں تواڈی روزی دا ذمہ چکیا۔ تے کیڑے پارے اندر ہے؟ اے 12واں پارا، اے 12واں پارا، 12 گھنٹے ڈیوٹی کرنا ہے، نماز نہیں پڑھدا، کدی 12واں پارا پڑھ کے ویکھیا کر، روٹی دا ذمہ تے رب نے چکیا ہے، تو ایویں جناب نمازاں پیا چھڈنا ہے۔ اور ذمہ رزق دا رب نے اٹھایا، تو غیراں کولوں کیوں منگنا ہے؟ اور ذمہ رزق دا رب نے اٹھایا، تو غیراں کولوں کیوں منگنا ہے؟ ہو اللہ دے قرآن سمجھایا، تو غیراں کولوں کیوں منگنا ہے؟ اور جویں بندیا تیرا سر ایک ہے، میں رب رحمان دا در ایک ہے۔
اور جویں بندیا تیرا سر کنے نے بھائی ہر بندے دا سر کنے ایک ہی ہوندا ہے کہ تین چار ہوندے چما پہلوان کنے سر ہوندے نے ایک ہی ہوندا ہے نا سر بھی ایک سر بھی ایک تے در بھی ایک اللہ اللہ اور جویں بندیا تیرا سر ایک ہے میرا رب رحمان دا در ایک ہے اے میرا رب رحمان دا در ایک ہے تیرے سر نو بھی رب نے بنایا تو غیراں کولوں کیوں منگنا ہے ذمہ رزق دا رب نے اٹھایا تو غیراں کولوں کیوں منگنا ہے اللہ اللہ توجہ کرنا خالق کائنات دا قرآن سنیے فرمایا اعوذ باللہ من الشیطان الرجیم وما من دابة في الأرض إلا على الله رزقها ويعلم مستقرها ومستودعها كل في كتاب مبين اللہ اللہ توجہ کرنا نوکر تے ملازمت دی گل ہو رہی ہے مالک جدوں اپنے نوکر نو کسے فیکٹری تے کارخانے دے اندر ملازمت تے رکھدا ہے اونوں نال سائن ایگریمنٹ کردا ہے پھر کہندا تیرا کھانا دانا میرے ذمہ آؤ آ تیرا مکان ایتھے رہی جا اے دو گلاں تو بعد تیسرا مرحلہ آندا ہے تیسرا مرحلہ کیڑا ہے مالک اپنے نوکر نو دسدا ہے تیری ڈیوٹی کی ہے تو کام کیڑا کیڑا کرنا ہے کیڑیاں کیڑیاں ذمہ داریاں تیریاں نے اللہ پاک نے انہاں دوواں کماں تو بعد تیسرے نمبر تے ڈیوٹیاں لگائیاں ساڈے ذمہ کام کیڑا ہے ساڈے جناب مالک نے اپنے نوکراں دے ذمہ کیڑا کام لگایا ہے اپنے خادماں دے ذمہ تے غلاماں دے ذمہ کام کیڑا لگایا ہے اللہ پاک نے کس واسطے پیدا کیتا ہے اللہ پاک فرماتے ہیں یا ڈیوٹی ملن لگی ہے سانو یا ایھا الناس اعبدوا اے دی ڈیوٹی اعبدوا ربکم الذی خلقکم والذین من قبلکم لعلکم تتقون فرمایا یا ایوہ الناس پوری دنیا دے لوگاں نو خطاب کیتا ہے یا ایوہ الناس ہے پوری دنیا دے لوگو جی اللہ جی آرڈر فرماؤ نا فرمایا عبدو عبادت کرو اللہ کے دی عبادت کریے فرمایا ربکم اپنے رب دی عبادت کرو اللہ جی ساڈا رب کون ہے فرمایا میں تواڈا رب ہاں میں تواڈا مالک ہاں میں تواڈا خالق ہاں تسی میرے غلام جے تسی میرے بندے تے میرے نوکر جے اللہ جی تسی ساڈے رب ہو جی جی میں تواڈا رب ہاں اللہ جی تواڈے رب ہون دی دلیل کی ہے اسی دلیل تو بغیر تے کچھ بھی نہیں کر دے دلیل سن لو فرمایا ربکم میں تواڈا رب ہاں کیوں خالقکم میں تانوں پیدا کیتا ہے خالقکم میں تانوں ماں دے بطن وچ تواڈیاں رکھوالیاں کیتیاں نے خالقکم تاڈے جوڑ جوڑ نو جوڑیا ہے خالقکم تاڈے جناب 360 جوڑاں نو بنایا ہے خالقکم تاڈیاں 200 تو زیادہ ہڈیاں نو بنایا ہے خالقکم تاڈے سر تو لگ کے پیراں تک پورے وجود نو میں بنایا ہے تے کلا تانوں نہیں بنایا والذین من قبلکم تاڈے تو پہلا جن لوگ چلے گئے نے انہاں نو بھی میں ہی بنایا ہے انہاں نو بھی میں ہی پیدا کیتا ہے بس ایک ہی دلیل اور میں نہیں ایک اور دلیل بھی ہے او کیڑی ہے فرمایا ولکن اعبدوا اللہ الذی یتوفاکم فرمایا اللہ پاک دی عبادت کرو اللہ کون ہے یتوفاکم پیدا بھی اوہی کرن والا ہے تانوں موت بھی اوہی دین والا ہے پیدا بھی اس نے کیا ہے موت بھی اسی کے ہاتھ میں ہے پیدا جب وہ کرے تو پھر عبادت بندہ کسی اور کی کیوں کرے
اللہ اللہ توجہ کرنا حضرات تیزی وقار غور کر دے جانا دراؤ میں جنہ باتاں دا ذکر پیا کرنا درا محبت نال پیار نال سندے چلے جانا حضرات تیزی وقار ساڑے مالک نے ساڑی ڈیوٹی لگائی ایک کوئی ڈیوٹی ہے وہی بہتیاں ڈیوٹیاں نہیں اور ڈیوٹی کی ہے کہ اللہ پاک دی عبادت کرنی ہے نال انہیں اپنی عبادت دے دلائل بھی دے دیتے نے میں پیدا کرنا ماں تا میری عبادت کرو میں تانوں موت دینا ماں تا میری عبادت کرو اللہ اللہ میں قربان جاواں پھر اس ڈیوٹی نو دوبارہ یاد دلا واسطے اللہ پاک نے ریپیٹ کرن واسطے انبیاء دا ایک سلسلہ شروع فرمایا حضرت آدم آئے آدم تو بعد جناب نوح پیغمبر آئے قرآن کہندا وَلَقَدْ أَرْسَلْنَا إِلَىٰ نُوحٍ وَلَقَدْ أَرْسَلْنَا نُوحًا إِلَىٰ قَوْمِهِ فَقَالَ يَا قَوْمِ اعْبُدُوا اللَّهَ مَا لَكُم مِّن إِلَٰهٍ غَيْرُهُ حضرت نوح اپنی قوم نو کو گل دی دعوت دیندے رہے میری قوم دے لوگو اللہ پاک دی عبادت کریا کرو نوح پیغمبر چلے گئے حضرت ہود علیہ السلام آ گئے وَإِلَىٰ عَادٍ أَخَاهُمْ هُودًا قَالَ يَا قَوْمِ اعْبُدُوا اللَّهَ مَا لَكُم مِّن إِلَٰهٍ غَيْرُهُ حضرت ہود اپنی قوم نو کہندے نے میری قوم دے لوگو اللہ پاک دی عبادت کرو تجھ نال کسے نو شریک نہ ٹھہراؤ حضرت ہود چلے گئے تے جناب صالح علیہ السلام آ گئے قرآن کہندا وَإِلَىٰ ثَمُودَ أَخَاهُمْ صَالِحًا قَالَ يَا قَوْمِ اعْبُدُوا اللَّهَ مَا لَكُم مِّن إِلَٰهٍ غَيْرُهُ اے میری قوم دے لوگو اللہ پاک دی عبادت کرو جے دے تو علاوہ کوئی الہ مشکل کشا نہیں حضرت صالح چلے گئے حضرت شعیب علیہ السلام آئے وَإِلَىٰ مَدْيَنَ أَخَاهُمْ شُعَيْبًا قَالَ يَا قَوْمِ اعْبُدُوا اللَّهَ مَا لَكُم مِّن إِلَٰهٍ غَيْرُهُ اے میری قوم دے لوگو اللہ پاک دی عبادت کرو دے تو علاوہ کوئی مشکل کشا نہیں حضرات تیزی وقار نبی آمدے گئے نبی جامدے گئے زمانے بدل دے چلے گئے آمینہ دے در یتیم آ گئے اللہ پاک نے فرمایا کل انما امرتو انا اعبد رب هذه البلدة التي حرمها میرے پیغمبر مکے دے شہر وچ کھلو کے فرماندے نے لوگو اللہ پاک نے مینوں آکھیا ہے اے میرے نبی لوکاں نوں کہہ دیو نا امرتو انا اعبد رب هذه البلدة اللہ پاک نے مینوں آکھیا ہے ایس گھر نوں تے ایس مکے نوں حرم والا بنان والے رب دی عبادت کرو نا اننی ان اللہ لا الہ الا انا فعبدنی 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 واقم الصلاۃ لذکری زمانے بدلے بندے بدلے قانون بدلے دستور بدلے نبی بدلے قوماں بدلیاں شریعتاں بدلیاں حالات بدلے رتاں بدلیاں سب کچھ بدلیا پر ایک قانون اج تک نہیں بدلیا او اللہ پاک دی عبادت دا قانون ہے اج تک بھی قائم ہے تے قیامت دیاں کنداں تک قائم رہے گا کی اللہ دی عبادت کرنی ہے کسے ہور دی کرنی یہ ذمہ داری ہے ہماری یہ ڈیوٹی ہے ہماری یہ ہمارے ذمے ہے سوچئے بھلا کنی کو ادا کرنے اللہ دی عبادت کرنی ہے تے کسے ہور دی نہیں کرنی دو گلاں اللہ اللہ میں قربان جاواں جھکنا تے رب اگے رب تو علاوہ کسی اگے نہیں منگنا تے رب کولوں کسی ہور کولوں نہیں پکارنا تے رب نو کسی ہور نو نہیں سورنا تے رب نو کسی ہور نو نہیں منت سماجت رب واسطے کسی ہور واسطے نہیں حضرات تیزی وقار نام دیتے ساری مسلمان بنے پھرنے نام دیتے آپاں ساری نام تے بڑے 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 نام رکھی پھرنے نا بڑے بڑے چنگے نے لیکن اللہ پاک دی عبادت دے معاملے چوسی خالیاں کدی کر لئی کدی نہ کیتی کدی من لئی کدی نہ مننی اللہ اللہ میں گل ناواں نال نہیں بن دی گل حضرات تیزی وقارو دی عبادت کرن نال بن دی ہے اللہ والا کہندا
فرماتا ہے نام تو نے محمد علی رکھ لیا نام تو نے محمد علی رکھ لیا کیا یہی بس مسلمان کی پہچان ہے وقت تجھ کو نہیں بندگی کے لیے وقت تجھ کو نہیں بندگی کے لیے حق سے غافل ہے تو زندگی کے لیے رب سے غافل ہے تو زندگی کے لیے بندگی چھوڑ دی زندگی کے لیے بندگی چھوڑ دی زندگی کے لیے کیا یہی بس مسلمان کی پہچان ہے اللہ اللہ میں قربان جاواں فرمایا یا ایھا الناس اعبدوا ربکم الذی خلقکم والذین من قبلکم لعلکم تتقون جدو ڈیوٹی مالک لا دے وے نا تے پھر اگوں غلاماں دیاں کئی قسماں چل پیندیاں اگوں پھر نوکر کئی کیٹاگری دے ہو جاندے اگوں پھر خادم کئی طرح دے ہو جاندے نے انہاں دیاں کئی قسماں نے کئی غلام انجدے نے کئی مالک دے نوکر انجدے ہوندے نے کہ جڑے ہر وقت اپنے مالک دی دیتی ہوئی ڈیوٹی تے توجہ دیندے نے پورا کام کردے نے پوری محنت نہ کردے نے پورے ذوق و شوق نہ کردے نے اور کوشش کردے نے ہر وہ کام کریے جے دے اندر ساڈا مالک راضی ہو جائے اللہ اللہ حضرات تیزی وقار میں اللہ دے بندیاں دی مثال ہے کئی بندے اللہ پاک دے انجدے نے انہاں دی کوشش ہوندی ہے ہر وقت تو دی عبادت کردے رہیے اپنا زندگی دا بیڑا اللہ پاک دی عبادت اندر گزاریے انہوں ناراض نہ کریے اللہ پاک جدے بندیاں دا ذکر اپنی کتاب اندر فرماتے نے فرمایا وعباد الرحمن الذین یمشون علی الارض ہونا واذا خاطبهم الجاہلون قالوا سلاما کہتے اللہ فرماتے نے رجال لا تلہیہم تجارت ولا بیع عن ذکر اللہ و اقام الصلاة و ایتاء الزکاة یخافون یوما تتقلب فیہ القلوب والابصار اللہ اللہ میں قربان جاواں اللہ پاک فرماندے نے کئی ساڈے بندے انجدے نے کئی ساڈے نوکر تے غلام انجدے نے رجال لا تلہیہم تجارت ولا بیع انہاں کدی تجارتاں دی فکر نہیں کیتی انہاں کدی اپنیاں دکاناں دی پرواہ نہیں کیتی انہاں کدی اپنیاں کھیتیاں باڑیاں دی پرواہ نہیں کیتی او ساڈی عبادت دے اندر انج مگن ہو جاندے نے انہوں دنیا دیاں ٹینشناں نہیں رہ جاندیاں انہاں نو دنیا دیاں پرواہاں تک نہیں رہ جاندیاں اللہ اللہ میں قربان جاواں حدیث پاک اندر آندا ہے صحیح بخاری شریف دی روایت ہے ماں جی عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہ بیان کر دیاں نے نبی پاک علیہ السلام جدو اللہ پاک دے حضور عبادت کریا کر دے سن اللہ پاک دے سامنے کھڑے ہویا کر دے سن تے میرے نبی انج مگن ہو کے نماز پڑھ دے انج توجہ نال نماز پڑھ دے تے میرے نبی انہاں رویا کر دے نماز اندر میرے نبی جدو سجدے چ جا کے روندے نا تے نبی پاک دے سینے وچ انج آواز آندی جویں ہنڈیا دی ابلم دی آواز آندی ہے عزیزن کا عزیز المرجل من البکا میرے پیغمبر انج اللہ پاک دے حضور ہویا کر دے تے میرے نبی ایڈی آج دی تن کے ساری نہ نماز پڑھیا کر دے ماں جی عائشہ فرماندیاں نے روایت صحیح البخاری دے اندر ایک دن نبی پاک میرے گھر تشریف لے کر کے آئے تے نبی پاک نفل نماز پڑھ لگے تے سامنے ایک پردہ لڑکیا ہویا سی اس پردے دے اوتے تصویراں بنیاں ہوئیاں سن تے نبی پاک نے نماز پڑھی
نماز تو بعد آقا فرماتے نے عائشہ اینو پراں کر دے میریاں اکھاں تو اے جڑا سامنے تو پردہ لایا ہے اینو پراں کر دے اما امیتنی کرام کی اے پردہ پراں کر عائشہ محبوبہ وجہ کیے فرمایا اس پردے تے لگیاں تصویراں نے مینوں میرے رب تو دور کر دیتا ہے میں نماز اندر ادھر مشغول ہو گیا ہاں اے مینوں میرے مالک دی عبادت تو مشغول کر دیاں نے اینو لا دے اما فرما دیاں نے میں پردہ لا کے پراں کر دیتا میں وہ پردہ بھی اپنے گھر وچ نہیں رکھنا محمد اپنے گھر وچ ایسا پردہ بھی پسند نہیں کردا جڑا پردہ اللہ پاک دی ذات پاک دی عبادت تو مینوں غافل کر دے وے اللہ اللہ میں قربان جاواں حضرات دی وقار بخاری وچ لکھیا ہے ماں عائشہ صدیقہ فرماندیاں نے نبی پاک علیہ السلام رات نو نماز پڑھیا کر دے میرے پیغمبر کھڑے ہو جاندے قیام دی حالت اندر کھڑیاں کھڑیاں اللہ دے پیغمبر دے پیر تھک جاندے تھک کے میرے پیغمبر دے پیر سج جاندے سج کے میرے نبی دے پیر پھٹ جاندے تے میرے نبی اللہ پاک دے حضور دعاواں کردے رہندے اما فرماندیاں نے ایک دن میں نبی پاک علیہ السلام عرض کیتی محبوبہ گناہ تہاڈا کوئی نہیں غلطی تہاڈی کوئی نہیں قصور تہاڈا کوئی نہیں تسی معصوم الخطا پیغمبر ہو پھر ایڈے ایڈے لمبے قیام کا تو کر دے ہو تے میرے آقا فرماتے نے افلا احب انا اکون عبدا شکورا عائشہ میں لمبے لمبے قیام کر کے اپنے رب دا عبادت گزار بندہ بننا چاہنا ہاں لمبے لمبے قیام کوئی دنیا دا فکر نہیں کوئی کھیتی باڑی دا فکر نہیں رجال اللہ تلہیہم اگر تجارت آڑے آئی تو انہوں نے تجارت کو ترک کر دیا حضرت ابو طلحہ رضی اللہ تعالیٰ عنہ انہاں دا ایک باغ سی مدینے چ بڑا سونا باغ اور جس کے آثار آج بھی مدینے میں کچھ نہ کچھ موجود ہیں ایڈا سونا باغ سی مدینے چ دنال دا باغ نہیں سی ایک دن نماز پڑھ دے پہنے تے نماز اندر باغ دا خیال آ گیا نماز وچ باغ دا خیال آ گیا بوٹے کھجوراں دے باغ وچ جناب نظر آن لگ پے خیالات اندر باغ نظر آن لگ پیا ادھر اللہ پاک نے قرآن نازل کیتا لم تنالوا البر حتی تنفقوا مما تحبوا حضرت طلحہ میرے نبی دی خدمت اندر حاضر ہوئے عرض کر دینے محبوبہ اے میرا باغ مینوں سب تو زیادہ پیارا ہے اے دی محبت مینوں اللہ دی عبادت دور پئی کر دیئے لہذا میں باغ رکھنا ہی کوئی نہیں میں باغ رکھنا ہی کوئی نہیں پورا باغ اللہ دے رستے جندر دے دیتا حضرات ذی وقار اسی کنے اپنے مالک تو دوراں اسی کنے اپنے خالق تو دوراں اللہ اللہ میں قربان جاواں حضرات ذی وقار توجہ کرنا غور کر دے جانا درا نبی پاک علیہ السلام دے صحابی حضرت ابو درداء رضی اللہ تعالیٰ عنہ فرماتے نے اگر کوئی بندہ میرے نال تجارت کرن لگ پینا تے میرا اودا کو سودا طے ہو جائے تے مینوں اس سودے وچ منافع بھی بڑا زیادہ ہوندا پیا ہوے تے اچانک میرا رب مینوں بلا لوے تے میں سودا چھڈ کے نس پواں میں منافع چھڈ کے اپنے رب دی بارگاہ اندر چلا جاواں کیونکہ رب نے مینوں سودے واسطے پیدا نہیں کیتا رب نے مینوں اپنی عبادت واسطے پیدا کیتا ہے سلف صالحین دا عقیدہ سی میرے پیغمبر دے صحابہ دا انداز سی کہ جدوں اذان ہو جاندی نا اگر کوئی صحابی انج کر کے ترازو پھڑ کے تکڑی وچ سودا تول دا پیوندا اذان دی آواز سن کے تکڑی چھڈ کے نس پیندا تکڑی چھڈ کے اللہ پاک دی عبادت واسطے نکل جاندا ماں عائشہ صدیقہ فرماندیاں نے کدی کدی انج ہوندا اللہ دے پیغمبر گھر وچ ساڈے نال گھر دا کم کاج بھی کروا دیا کر دے کدی کدی نبی پاک فرمایا دیا کر دے عائشہ تو تھک جانی ہے لے میں تے نال کوئی کم کراواں وا محبوبہ میں تواڈیاں رحیمیاں تو صدقے جاواں
वाह महबूबा मैं तुहाडे अखलाक तो सदके जावां इत्थे बंदे बाहर बड़े चंगे ने घरे बीवियां नूं कुट्टण तो बाद नहीं आंदे घरे जनाब अपने बीवियां ते जुल्म करम तो बाद नहीं आंदे लेकिन जिस नबी दा मैं ते तू कलमा पढ़िया है वो नबी बाहर वास्ते भी चंगे ते अपने घर वास्ते भी चंगे आमा फरमादियां ने नबी पाक कोई भी काम करदे पाउंदे ना जदों अजान हो जांदी नबी पाक को काम छड़ के ते मस्जिद वाल चले जांदे फौरन अल्लाह दी इबादत वास्ते निकल जांदे वीर जी असी दुनिया ते एक कोठियां बनान नहीं आए क्योंकि असी दुनिया ते तजारतां ते बिजनेसां करन नहीं आए जे तैनूं यकीन नहीं आंदा आ मैं तैनूं कोठी वाले दी कबर ते लेके जावां असी दुनिया ते बिजनेस करन नहीं आए जे यकीन नहीं आंदा आ मैं तैनूं किसी बिजनेसमैन दी कबर ते लेके जावां असी दुनिया ते दिरहम दिनार कमान नहीं आए जे यकीन नहीं आंदा आ मैं तैनूं किसी दिरहम दिनार दे बड़े बड़े ताजर दी कबर ते लेके चला जावां अल्लाह अल्लाह मैं कुर्बान जावां ना धुप रहनी ना छां बंदिया ना प्यो रहना ना मां बंदिया हरी शै ने आखर मुक जाना एक रहना रब दा ना बंदिया ना धुप रहनी ना छां बंदिया ना प्यो रहना ना मां बंदिया अज मिट्टी पैरां थले है कल मिट्टी हेठां तू होना और जद पता के सब ने टुर जाना फिर कादे लई रोना दोना उड़ीक दियां कबरां बंदिया उड़ीक दियां कबरां बंदिया अल्लाह अल्लाह मैं कुर्बान जावां हजरत सालम बिन अब्दुल्ला बिन उमर रहमतुल्लाह अलैह हजरत उमर दे बेटे दा नाम अब्दुल्ला है अगो अब्दुल्ला दे बेटे दा नाम सालम है बहुत बड़े अल्लाह दे वली गुजरे ने मदीने विचों गुजरते जा रहे ने अदान हो गई है ते नमाज दा टाइम है ते मदीने दे बाजार चो लंघे जा रहे ने ते की वेखिया है बाजार दे सज्जे खब्बे लोकां अपनी दुकान ते पै सौदियां ते कपड़े पाए हुए ने वड्डियां वड्डियां चादरां पाईयां होईयां ने ते सारे नमाज पढ़न गए हुए ने हजरत सालम उत्थे खलो के ही ऐत पढ़दे ने रिजालुल्लाह तुलहीहिम तिजारतुन वला बैउन और लोगो आ वेखो मिसाल उन्हां लोगां दी जिन्हां अपनियां भरियां दुकानां छड्ड के ते अपने रब दी इबादत वास्ते निकल गए ने हजरात ते दी वकार साडे ते हुण खैर नाले मंदिर नजर नहीं हुंदा लेकिन अल्लाह दा फजल है मक्के मदीने अज भी ये मंदिर वेखण नूं लभ जांदा है आज भी ये मंदिर मक्का और मदीना में मौजूद है कि जब मस्जिद नबी के मीनारों से अजान गूंजती है तब लोग अपने सोने की दुकानें भी छोड़कर अल्लाह की इबादत के लिए निकल जाते हैं वो एक अलग टॉपिक है कि वो किस लिए निकलते हैं किसी से डर के निकलते हैं या इबादत के शौक में निकलते हैं ये उनका अपना अमल है लेकिन हक बात यह है कि आज भी ये मंजर आपको देखने में मिलेगा या मक्के में मिलेगा या मदीने में मिलेगा साढ़े ते खैर नाले कोई नहीं साढ़े ते बस वेलो ही मुसलमान एवें एवें चौड़े खा मुसलमान नमाज नमाज ते दूर दी गल है रोजा नहीं रखते इन्हां नूं की लगे नमाज़ां नाल हाय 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 अल्लाह अल्लाह तवज्जो करना है मंदिर मक्के अल्लाह मक्के मदीने वालियां बहारां इत्थे भी कर देवे या अल्लाह सानू भी साडे मुल्क नूं भी ओ दीन वाली रहमत अता कर दे जिहड़ी मक्के ते मदीने अंदर उची आमीन अल्लाह अल्लाह मैं कुर्बान जावां यकीन जानो ए हुण ते साहब इंजदा है हुण ते इत्थों दीयां दुकानां वेखण नूं दिल ही नहीं करदा इत्थों दा माहौल वेखण नूं दिल नहीं करदा दिल करदा अल्लाह फेर लै जाए उची आमीन आखो अल्लाह तुहानूं भी लै जाए अल्लाह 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 फेर बुला ले दोबारा ते नहीं इत्थे जी लगदा फेर बुला ले दोबारा अल्लाह फेर बुला ले दोबारा ते नहीं इत्थे जी लगदा फेर बुला ले दोबारा कर रहमत दा कोई इशारा ते नहीं इत्थे जी लगदा अल्लाह फेर बुला ले दोबारा अल्लाह अल्लाह
काबे दे चुफारे जेड़े चक्कर मैं लाए ने, काबे दे चफेरे जेड़े चक्कर मैं लाए ने, भुल नहीं मैं सकदा जो लुत्फ उठाए ने। काबे दे चफेरे जेड़े चक्कर मैं लाए ने, भुल नहीं मैं सकदा जो लुत्फ उठाए ने। है अखियां दे विच सारा, है अखियां दे विच सारा, तेरे हरम दा पाक नज़ारा ते नहीं इत्थे जी लगदा, नहीं इत्थे जी लगदा, फिर बुला ले दोबारा, फिर बुला ले दोबारा, नहीं इत्थे जी लगदा, कर रहमत दा कोई इशारा, नहीं इत्थे जी लगदा। अल्लाह अल्लाह तवज्जो करना हज़रात तेजी वकार गौर कर दे जाना दरा। हज़रत हुसैन रज़ी अल्लाह तआला अन्हु दे बेटे ने, इन्हां दा नाम है अली, अली अली बिन हुसैन, अपने अब्बा के नाम पर नाम रखा था मेरे हुसैन ने, सैयदना हज़रत अली बिन हुसैन बिन अली। अल्लाह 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 मैं कुर्बान जावा, मेरे हुसैन दे पुत्र ने, मेरे हुसैन दे लखते जिगर ने, मेरे हुसैन दे नूरे नदर ने, मेरे हुसैन दे बेटे ने। इन्हों बीमारे करबला भी क्या जाता है हज़रत अली रहमतुल्लाह अलैह। अल्लाह अल्लाह मैं कुर्बान जावा, अल्लाह पाक दी इन्नी इबादत करया करदे सन, अल्लाह पाक दी इन्नी इबादत करया करदे सन। इन्हां दा लकब ज़ैनुल आबिदीन पै गया, लोग ज़ैनुल आबिदीन कहन लग पे। अल्लाह अल्लाह मैं कुर्बान जावा, ते जदों भी वुज़ू फरमाया करदे सन ते आप दा जिस्म कंबन लग जाया करदा सी, ते जदों नमाज पढ़न वास्ते अल्लाह दे सामने खड़े हुंदे सन ते ज़ारो कतार रोण लग पैंदे सन। लोकां पुछया इमाम ज़ैनुल आबिदीन जी रोंदे क्यों जी? अल्लाह पाक दे सामने खड़ोण लगिया फरमांदे ने मैनूं डर लगदा है, मैं किड्डी वड्डी ज़ात दे सामने खड़ा होण लगा वां, मैं किड्डे वड्डे बादशाह दे सामने खड़ा होण लगा वां, मैं अपने उस मालिक दे सामने खड़ोण लगा वां जिस मालिक ने मैनूं पैदा करके मेरियां ड्यूटियां इबादत दियां लगा दित्तियां ने। ओह भुल गया सी अपनियां ड्यूटियां नूं लोगो। हज़रत इमाम ताऊस रहमतुल्लाह अलैह फरमांदे ने एक दिन मैं वेखिया हज़रत इमाम ज़ैनुल आबिदीन खाना काबा विच दाखिल होए ने, हरमे काबा विच दाखिल होए ने ते नाले बैतुल्लाह वल तुरे जांदे ने ते नाले ज़बान चों चंद जुमले पढ़दे ने। फरमांदे ने मैं जुमले सुन के याद कर लै। की फरमांदे ने हज़रत इमाम ज़ैनुल आबिदीन अपनी ज़ुबान तो फरमांदे ने अबीदु का बेफिनाई का, फकीरों का बेफिनाई का, मिस्कीनों का बेफिनाई का, साइलों का बेफिनाई का। की मनाए अबीदु का बेफिनाई का, ए मेरे रब्बा तेरा तेरा निक्का जा बंदा ज़ैनुल आबिदीन तेरे हरम विच हाज़र हो गया है। फकीरों का बेफिनाई का, अल्लाह तेरा मंगता तेरे घर हाज़र हो गया है। मिस्कीनों का बेफिनाई का, अल्लाह तेरा मिस्कीन बंदा तेरे घर हाज़र हो गया है। अल्लाह अल्लाह मैं कुर्बान जावा। साइलों का बेफिनाई का, अल्लाह तेरा मंगता बंदा साइल बंदा तेरे घर विच दाखिल हो गया है। अल्लाह पाक दी इबादत इंज लोग करया करदे सन। हज़रत इमाम ताऊस फरमाते हैं मैंने ये जुमले याद कर ले और जिंदगी में जब भी मैंने अल्लाह पाक से कुछ मांगा मैंने ये कलिमात पढ़ के मांगा, अल्लाह पाक ने मुझे अता कर दिया। अल्लाह पाक मैनू अता कर दिया करदे सन। लोग वो लोग सन जिन्हां अपनियां ड्यूटियां सही मानियां अदा कीतियां। हज़रत उरवा रहमतुल्लाह अलैह एक बड़े बड़े ताबी गुजरे ने, एक बड़े बड़े अल्लाह दे वली गुजरे ने। मदीना में आज भी इनके महल के आसार मौजूद हैं और मैं अपनी आंखों से देख कर आया हूं। हज़रत उरवा बीमार हो गए, लत नूं जख्म लग गया, तबीबा आख्या लत कटनी पैनी है, तानू बेहोश करने। फिर मैं मैनू बेहोश न करो, वुजू कराओ, मैं नमाज शुरू कर दियांगा, मेरी लत कट लिया जे। वो कहंदे ने किवें दियां गल्लां करदे जे? पर मैं हाँ हाँ मैं जो तानू कह रहा वां। वुजू कराया गया, आप अल्लाह दे हुजूर इबादत वास्ते नमाज पढ़न लग पे, तबीबा लत कट लई। हज़रत उरवा नू पता भी नहीं लगा, पता तक न लगा उन्हें कि मेरे जिस्म का कोई हिस्सा मुझसे उतर गया। अल्लाह दी इबादत इंज करया करदे सन। असी कुड़ियां नाल फोन करिए, साडियां बाहां लत्तां थक जान, सानू पता न लगे, बैलेंस मुक जाए,
سانو پتہ نہ لگے فون دی بیٹری مک جائے سانو پتہ نہ لگے اسی اپنی دکان تے تجارت اندر انج مگن ہوئیے صبح تو شام ہو جائے نوٹاں دیاں دتھیاں گن دیاں سانو پتہ نہ لگے زور تے اثر دیاں نمازاں لنگ جان سانو پتہ نہ لگے ایک پاسے ساڈا حال ہے ایک پاسے انہاں لوگاں دا حال ہے جنہاں نو اپنیاں ڈیوٹیاں دا فکر سی اج کئی بندے انجدے نے جنہاں نو نماز دا کہیے کہندے جی بس زکام تے کام ہی بڑا ہے مصروفیت بڑی ہے کئیاں مسلے رکھے نے کئیاں ٹائم بڑھائے نے کئیاں دو دو کٹھیاں کیتیاں نے کئیاں چار چار کٹھیاں پڑیاں نے انج پہ لگے ہو جی میں دنیا تے دکانہ چلان آیا نہیں پایا دنیا تے رب دی عبادت کرنا ہے اللہ اللہ میں قربان جاواں حضرت امام بخاری رحمت اللہ علیہ سیدنا حضرت امام بخاری رحمت اللہ علیہ اللہ پاک دے حضور کھڑے نے نماز پڑھ دے پینے نا نماز زور تو بعد نفل نہیں تلے حضرت امام بخاری نے لمبا قیام کیتا قیام ختم ہویا نا اپنے شاگردوں کول بلایا فرماتے نے یار میری قمیض چوک کے ویکھنا پتہ نہیں کی چیز تکلیف ہو رہی ہے انہاں قمیض چوک کے ویکھی تے حضرت امام بخاری دے جناب بدن تے ایک بھیڑ موجود ہے انہیں آپ دے بدن تے 16 تو 17 بار ڈانگ ماریا ہویا ہے لیکن آپ نے جناب شاگرد کہنے لگا جی تسی نماز توڑ دیں دے فرماندے نہیں میں اللہ پاک دی عبادت کردا پیا ساں مینوں لطف ہی بڑا آندا پیا سی مینوں پرواہ ہی نہیں سی اس گل دی ویر جی جدوں بندہ صحیح معنیاں دے اندر اپنی ڈیوٹیاں دا کرے اپنے رب دی عبادت اندر مگن ہو جائے نا پھر اللہ دی قسم ہے جنہوں رب دی عبادت دی لذت آن لگ جاندی ہے نا وہ تے جنت دیاں نعمتاں وال بھی خیال کر کے رب تو دور نہیں ہویا تے دنیا دے اگے کی شے ہے وہ تو جنت کی حوروں کی طرف بھی اس کی توجہ کبھی نہیں گئی اس کو تو جنت کے محلات کی طرف بھی کبھی فرصت نہیں ملی دیکھنے کی تے دنیا دا کی بگاڑنا ہے شرط ہے کہ دل وچ اللہ پاک دی محبت پیدا کر یہ نظریہ بنا کہ مالک نے پیدا کا تو کیتا ہے حضرات دی وقار نوکراں دیاں کئی قسماں دیاں نے پہلا نوکر ہوئے جڑا اپنی ڈیوٹی پوری ذمہ داری نال ادا کردا ہے تنخواہ بھی مالک کولوں لیندا ہے تے کام بھی پورا کردا ہے اے او نوکر اے او غلام جے دے بارے اللہ فرماندے نے اے میریاں عبادتاں صحیح معنی وچ کردے نے اللہ تانوں کڈے چنگے لگدے نے فرمایا اولا یجزون الغرفۃ بما صبروا ویلقون فیہا تحیۃ وسلاما خالدین فیہا حسنت مستقرا ومقاما فرمایا ہے میرے ایڈے چنگے بندے نے میں نواب تے جنت مہمان نوازیاں تیار کر دتیاں نے اللہ میں قربان جاواں تے ایک نوکر اور قسم دا ہوندا ہے او بھلا کیڑا نوکر ہے تنخواہ بھی پوری لیندا ہے تے کام کتے اور کردا ہے اپنے مالک کو تنخواہ پوری لیندا ہے اپنے مالک دے کول جناب ٹیے پورا لیندا ہے اپنے مالک دا دتا کھاندا بھی ہے اپنے مالک دے دتے مکان چ رہندا بھی ہے پر گیت کسی اور دے گاندا ہے تے جناب کسی اور پاسے لگا پھردا ہے ایمان نہ دسو ہاں کوئی فیکٹری دا مالک ایسا اپنا غلام ایسا اپنا ملازم ایسا اپنا نوکر جڑا لوے تنخواہ تیرے کڑوں تے کام کسی اور دا کرے دس بھلا دکان تے رکھیں گا انہوں پسند کریں گا کدی نہیں کردا مار کے ٹھڈا کہیں گا چل نکلے تھو پیسے میرے کڑوں لویں تے تنخواہ تیریاں میں پراں تے کام نال دی دکان والے دا کئی انجدے بھی نے اللہ فرماندے نے میں کئی ساڈے نوکر بھی انجدے نے کئی ساڈے غلام تے بندے بھی انجدے نے کھام دے ساڈا نے گیت کسی اور دے گام دے نے حضرت شیخ القرآن رحمت اللہ علیہ فرمایا کردے سن فرماندے نے میں ایک چھوٹی جی بچی نوں پنڈ وچ ویکھیا انہیں ایک ککڑی چکی ہوئی ہے مرغی چکی ہوئی ہے نا تے مرغی نوں کدی ادھروں چنڈ پئی مارے کدی ادھروں چنڈا پئی مارے تے میں جا کے آکھیا نہیں کیوں پئی مارنی ہے نکی جی ککڑی نوں کیوں پئی مارنی ہے یہ اللہ دی مخلوق ہے کیوں اینوں مار دی پئی ہے تے اگوں مینوں کہندی ہے بابا جی تانوں نہیں پتہ ہے بڑی تیز مرغی ہے تانوں نہیں پتہ
ہے بڑی بھیڑی مرغی ہے چھڑ دو مینوں میں تینوں ہور دو چار چنڈا مارنیاں نے فرماندے نے میں بچی نوں آکھیا نہیں کیوں پئی مارنی ہے ککڑی نوں مینوں بھی تے دسنا کہندی ہے بابا جی یہ ککڑی بڑی شیطان ہے دانے ساڈے گھروں کھاندی ہے آنڈا گوانڈیاں کر دیندی ہے ہیں اے بڑی شیطان جے اے بڑی ککڑی انج دی ککڑی ککڑی اے انج دیاں ککڑیاں وارا ککڑیاں اے انج دیاں ککڑیاں لوہر ککڑیاں اے انج دیاں ککڑیاں جڑیاں کھاندیاں کتے نے تے آنڈے کتے ہور پہ دیندیاں اے ککڑی گوارا نہیں بندے نو تے تو رب دا شریک بنا کے تے کمیں رب تینوں رحمتاں دے نہیں لبنیاں اے صرف او دے لئی نے جڑا او دا فرما بردار بن کے رہے اللہ اللہ میں قربان جاواں اللہ پاک دے فرما بردار بن جاؤ اللہ پاک دے جناب پکے سچے عبادت گزار بندے بن جاؤ انج دیاں نمکرامیاں نہ کریا کرو اور لوکو جڑا مالک دا نوکر تنخواہ مالک کولوں لیندا ہے تے کم کسے ہور دا کردا ہے اونوں دنیا دی زبان چ نمک حرام کہندے نے تے شریعت دی زبان چ مشرک کہندے نے شریعت دی زبان وچ مشرک کہندے نے اے مشرک اصل وچ نمک حرام ہے اے مشرک اصل وچ اپنے مالک دا نمک حرام ہے اے مشرک اصل وچ اپنے خالق دا نمک حرام ہے کھاندا رب دا ہے گیت ہوراں دے پیا گاندا ہے کھاندا رب دا ہے سجدے ہوراں دے در تے پیا کردا ہے اے دا حال تو جناب وارا ککڑی وانگو بنیا پھردا ہے آؤ اپنے خالق دے فرما بردار بندے بن جاؤ ہر وقت دی عبادت دا ذوق شوق اپنے دل اندر پیدا کرو ہر ویلے دی عبادت اپنے دل اندر لے کے آؤ خالق کائنات دا قرآن سنیے قال اللہ خود تعالی فرمایا اللہ پاک نے یا ایھا الناس اعبدوا ربکم الذی خلقکم والذین من قبلکم لعلکم تتقون اللہ پاک سانو توفیق دے اسی او دے عبادت گزار بندے بن جائیے اللہ یہ بھی توفیق دے کہ سانو اللہ دی عبادت لذت آن لگ جائے سانو اللہ دی عبادت دا شوق پیدا ہو جائے اگر رمضان آ رہا ہے اپنے آپ نو تیار کرو رمضان المبارک واسطے وآخر دعوانا الحمدللہ